أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اجتنبوا كبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم وندخلكم مدخلا كريما. قال تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. ہر قسم کی حمد و ثنا کبریائی بڑائی یکتائی بادشاہی تنہائی اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی مقدس مطہر اعلی و بالا ذات واسطے خاص جس پوری دنیا کائنات کا خالق مالک قابض رازق فعال لما یرید اور ان اللہ علی کل شیء قدیر. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء رہبر کامل جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات کا واسطے خاص رحمت اور بخششیاں دعاواں صحابہ کرام تے تابعین تے تبع تابعین تے اولیاء کرام تے اور علماء دین تے براہمی قدر سامعین حضرات، اللہ رب العالمین نے بندیاں واسطے جنت بھی بنا دیتی ہے تے جہنم بھی اللہ پاک نے تیار کر دیتا ہے. دو رستے اللہ رب العالمین نے مقرر فرما دیتے ہیں. دو رستے مقرر کرن تو بعد اللہ پاک نے بندیاں نوں سوچ بھی دے دیتی ہے کہ اللہ پاک نے بندیاں دے ذہن اندر چیز ڈال بھی دیتی ہے کہ ایک رستہ جنت کی طرف جاتا ہے کہ دوسرا رستہ جہنم کی طرف جاتا ہے، تاکہ کوئی بندہ قیامت والے دن اللہ پاک کے سامنے اس چیز کا اقرار نہ کرے کہ مینوں جنت کے رستے کا پتہ ہی نہیں سی یا مینوں جہنم کے رستے کا نہیں پتہ سی. آج دے خطبہ جمعۃ المبارکہ کے اندر میں اللہ تعالیٰ کی رحمت اور اس مالک کی توفیق کے نال کہ ہر کام اللہ پاک کی توفیق کے نال ہی ہوتا. تسی جننے ساتھی اول وقت مسجد دے وچ آئے بیٹھے ہو یقیناً تسی بڑے خوش نصیب انسان ہو، ورنہ تسی دیکھ لو لوگ کاروبار دے وچ مصروف ہے، دکاندار اپنی دکان چمکا کے بیٹھا ہوا ہے، افسر افسری کردا پیا ہے، زمیندار زمیندارا کردا پیا ہے. جنہیں دا وقت ہو گیا ہے مسجد دے وچ کیوں نہیں آئے؟ انہاں نوں اللہ پاک نے توفیق نہیں دی. نعمت اللہ پاک نے بندیاں نوں بڑیاں بڑیاں دتیاں. بھائی جان، دنیا کائنات کی سب تو بڑی نعمت اللہ پاک نے سانوں بھلا کیڑی دتی کہ اللہ پاک نے سانوں سجدہ کرنے دی توفیق عطا کی. اسی مسجد دے وچ آن کے سجدہ کر لینے، یہ بھی اللہ پاک کی سب تو بڑی رحمت آ. اللہ پاک نے ساری دنیا کائنات دے وچ سانوں چن کے سانوں نمازی بنا دیتا. اللہ پاک نے سانوں سارے دے وچوں چن کے نیک بنا دیتا. شراب نہیں پیندے، زنا نہیں کرتے، بدکاریاں نہیں کرتے، اسی نماز پڑھتے ہیں کہ اللہ اللہ کرتے ہیں. اس گل تے بھی اللہ پاک کا شکر ادا کریا کرو کہ مالکا سونیا تو سانوں نماز پڑھن کی توفیق دیتی ہے، اول وقت جمعہ پڑھن کی توفیق دیتی ہے. یہ سارا دا سارا کچھ اللہ پاک کی توفیق دے نال ہوتا. جنی دیر اللہ پاک کی توفیق نہ ہوئے انی دیر بندہ نماز نہیں پڑھ سکتا. میں جمعے کے آغاز کے اندر ہی اس چیز کا حل تھوڑے سامنے پیش کر دیتا. مت سمجھا جے وقت نہیں ملیا، ٹائم نہیں ملیا، کپڑے خراب ہو گیا، نیند آ گئی، مہمان آ گئے،
نماز نہیں پڑھ سکیا بندیا خدا دیا ساریاں بہانے تیرے کو ایسا گناہ ہو گیا اللہ پاک نے تینوں توفیق نہیں دیتی کہ تو اس مالک کے سامنے آ کے سجدہ کر جس وقت بندے تے اللہ پاک ناراض ہوندے نا اس وقت بندے دے کول اللہ پاک روٹی نہیں کھوندے اولاد نہیں کھوندے کاروبار نہیں کھوندے سب تو پہلے اللہ پاک بندے دے کول سجدہ کرن دی توفیق کھو لیندا اے اللہ پاک دے ناراض ہون دی نشانی ہو گئی میں تہاڈے سامنے چند منٹاں دے وچ دین اسلام کا خلاصہ رکھ دینا چاہ رہا کہ اللہ رب العالمین نے جڑی جنت بنائی ہے وہ جنت سانو آخرت والے دن تو اللہ پاک نے دینی ہے کوئی ایسے کام کہ دنیا تے سانو انج لگے کہ اسی اللہ پاک کی جنت دے وچ رہ رہے ہیں سانو اللہ پاک نے خوشیاں دے نال نواز دیتا سانو اللہ رب العالمین نے پریشانیاں دے کولوں آزاد کر دیتا ہے ورنہ تسی بڑے بڑے سمجھدار بندے بیٹھے ہو تسی دیکھ لو بڑے بڑے بندے پریشان بیماریاں دے وچ الجھے ہوئے کوئی بندہ کاروبار کی وجہ تو پریشان کوئی بندہ اولاد کی وجہ تو پریشان کوئی بندہ کسی مسئلے دے وچ کوئی بندہ کسی مسئلے دے وچ آخر کار یار اسی مسلمان نمازی ایماندار یہ پریشانیاں کیوں یہ اللہ رب العالمین نے اپنی مقدس کتاب قرآن مجید دے وچ جڑیاں میں تہاڈے سامنے آیات دو تلاوت کیتی ہیں انہاں دو آیات کے تحت تہاڈے نال میں چار قسم دیاں گلاں کرنیاں نے ہر بندہ اپنے اپنے گریبان دے وچ آن کے دیکھی آ گناہ کسے میرے وچ تا نہیں جس بندے دے وچ آ گناہ ہوئے وہ بندہ مر گیا سمجھ لو بندے دی دنیا برباد بندے دی قبر برباد بندے دا قیامت والا دن برباد اللہ پاک نے اس بندے کو جہنم دا بال بنا دینا آپ گناہ بڑے بڑے نمازیاں دے اندر بڑے بڑے تہجد گزار داڑھی رکھی ہوئی ہے 5 وقت کا نمازی ہے لیکن یہ گناہ ہر دوسرے بندے دے وچ الا ماشاءاللہ اگر کسی کو اللہ پاک نے بچایا ہوا ہے کہ بندہ اللہ رب العالمین کا شکر گزار ہوگا سنو ذرا اللہ رب العالمین کی کتاب میں انشاءاللہ بغیر امید کو اپنی گفتگو شروع کرنے لگے ہیں اپنی پہلی ملاقات توجہ ذرا میری طرف رکھنی ہے جمعے دا ثواب سانو اللہ پاک مکمل عطا کر دیں مینوں بڑیاں بڑیاں جگہ تے جان دا الحمدللہ اتفاق ہویا بلہ بس لوگ جمعہ بھی پڑھ دیا کہ جمعے دا ثواب بھی اپنا ضائع کر رہے ہیں نبی کریم نے کی فرمایا تسی بار بار حدیثاں سن دیا کہ اگر دو بندے آپس دے وچ گلاں کردے پئے نا تیسرے بندے نے آکھیا بھائی جان چپ کر کے فرمایا اس بندے نے بھی اپنے جمعے دا ثواب ضائع کر حتیٰ کہ فرمایا کہ بندہ تھلے کھیلتا پیا ٹیک لا کے بیٹھا فرمایا اس بندے نے جمعے دا ثواب ضائع کر لیا چلو ایک تا بندے نو مجبوری ہو وہ بندہ ٹیک لگا کے بیٹھ گیا بزرگ نوجوان اس طرح بیٹھو کہ اسی انشاءاللہ اللہ پاک دے کولو جمعہ پڑھ کے 10 دنوں دے گناہ معاف کروا کے جانے سنو ذرا اللہ رب العالمین کی کتاب قرآن مجید الہ العالمین کا قرآن اعلان کر رہا فرمایا ہے میرے پیارے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ رب العالمین نے جڑی کتاب قرآن مجید نبی علیہ السلام نے نازل فرمایا قرآن کو اللہ رب العالمین نے لوگوں واسطے ہدایت بنا دیتا ہے اس قرآن کو اللہ رب العالمین نے لوگوں واسطے رہنمائی کا ذریعہ بنا دیتا ہے اس قرآن کے اندر اللہ رب العالمین نے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لوگوں سے نبی علیہ السلام دی زندگی تواڈے واسطے آئیڈیل بنا دیتی ہے اسی نبی علیہ السلام دی زندگی لوگاں واسطے نمونہ بنا دیتی ہے نوجوانوں اگر چاہتے ہو کہ اللہ رب العالمین کامیاب کر دے اللہ رب العالمین مصیبتاں پریشانیاں دے کولوں دور کر لیں نماز پڑھیے تے سانو سکون
جاوے اطمینان مل جاوے فرمایا ان دے واسطے سب تو پہلا کام ہے کہ اپنی زندگی تسی نبی علیہ الصلوۃ والسلام جیسی بنا لو مسلمانوں اسی مسلمان سی نبی علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھیا ہے مسلمان زیمنی نہیں دندا کہ مسلمان حرام کھاوے مسلمان اپنی شادیاں تے اپنے فرمایا خوشیاں تے ایسے کام کرے جڑے کام نبی علیہ الصلوۃ والسلام نے نہیں کیتے ہن میں تواڈے سامنے چار ایسے اعمال رکھن لگائے جس بندے دے اندر آ گناہ موجود نے سمجھ لو اس بندے دی دنیا برباد ہے اس بندے دی آخرت برباد ہے دوسری قرآن مجید دی فرمایا اجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما فرمایا لوگوں بڑے بڑے جڑے گناہ انہاں دے کولو اپنے آپ نو بچا کے رکھ لو سود دے کولو اپنے آپ نو بچاؤ زنا دے کولو فرمایا اپنے آپ نو بچاؤ اجتنبوا کبائر ما تنہون جڑے بڑے بڑے گناہ فرمایا انہاں دے کولو بھی فرمایا بچ جاؤ چھوٹے گناہاں دے کولو بھی فرمایا بچ جاؤ اللہ جی انہاں دا فائدہ کی ہوئے گا فرمایا جس وقت بندہ چھوٹے چھوٹے گناہاں دے کولو اپنے آپ نو بندو فرمایا محفوظ رکھے گا اس جوان نے صبح کیتی ہے اس جوان نے جس وقت صبح کیتی ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام دی سنت کے مطابق کیتی ہے اللہ پاک نے جوانی دیتی ہے اللہ پاک نے ہر چیز عطا کیتی ہے لیکن یہ بندہ گناہ کیوں نہیں کرتا کہ اللہ پاک دیکھتا پیا ہے یہ بندہ شراب کیوں نہیں پیتا کہ اللہ پاک کی عدالت کے وچ پیش ہونا ہے فرمایا اپنے آپ کو جڑا بندہ گناہاں دے کولوں بچا کے رکھدا ہے سب تو پہلا فائدہ پتہ کیڑا ہوندا ہے فرمایا اس بندے دی عمر 60 سال 60 سال تو بعد اس بندے دے دل وچ خیال آیا بڑے گناہ کر لے بڑے پاپ کر لیا ہن میں سارے گناہاں نوں اللہ رب العالمین دے سامنے رکھ کے معافی مانگ لیا فرمایا اسی زندگی بھر دے گناہاں نوں صرف معاف نہیں کرتے بلکہ گناہاں نوں فرمایا اسی نیکیاں دے اندر تبدیل کر لینے کوئی ایسا بندہ فرمایا جس بندے نے پاپ کیتے ساری زندگی اللہ پاک دیاں حداں نوں کراس کیتا ہے جس وقت اس بندے دے دل وچ اللہ دا ڈر بیٹھ گیا توبہ کر لی اسی صرف گناہ معاف نہیں کیتے گناہاں نوں فرمایا اسی اپنی بارگاہ دے وچ نیکیاں بنا تے دوسرا فائدہ فرمایا کی ہوئے گا فرمایا اسی اس بندے نوں قیامت والے دن بڑی خوبصورت جنت دا وارث بنا دینا گناہاں دے کولوں جڑا بندہ بچ جاندا ہے آ جڑا بندہ حرام کماں دے کولوں بچ جاندا ہے ہن چار حرام کام سنیا جے جڑے ہر دوسرے مسلمان دے وچ محفوظ آ اسی انہاں دے کولوں بچنا ہے لوگاں نوں بچاونا ہے اسی اپنی نمازاں بچاونیاں اسی اپنے صدقہ خیرات بچاونے ہاں نبی علیہ الصلوۃ والسلام سے جڑا قرآن نازل ہویا ہے جڑی حدیث نازل ہوئی ہے اس حدیث دے اندر قرآن دے اندر میں کوئی چیز پڑھ کے آیا ہے فرمایا جڑا بندہ سب تو پہلا حرام کام ہے زبان دا حرام لگا ہویا ہے زبان دا حرام لگا ہویا ہے ہر دوسرے مسلمان نوں تے زبان دا حرام کیے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا غیبت کرنا چغلی کرنا لوگاں دی کردار کشی کرنا یہ سارے دا سارا فرمایا زبان دا حرام آ پہلی حدیث سنیا جی نبی علیہ الصلوۃ والسلام دی نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ غیبتاں کردا ہے جڑا بندہ فرمایا چغلیاں کردا ہے وہ بندہ اینجی ہے فرمایا جس طرح یہ بندہ اپنے مردار بھرا دا گوشت کھا رہا ہے اسی کسے بھی مسلمان دی چغلی نہیں کرنی کسے بھی اسی مسلمان دے بارے مندا نہیں بولنا بلکہ اسی اپنی زبان دی حفاظت کرنی آپ بڑے بڑے سمجھدار بندے چہریاں تے داڑیاں رکھیاں ہویا ہے اپنی زبان دے وچوں گندیاں
گندیاں گالاں کردے اے وی حرام ہے اپنی زبان دے وچ لوگاں دیاں کردار خوشیاں کردے بڑے بڑے دیندار بندے مجلس دے وچ بیٹھ جاندے آ کسے اس بندے دی چغلی کسے اس بندے دی چغلی کردے پے نمازاں بھی پڑھدے پے تے لوگاں دیاں چغلیاں بھی کردے پے آ نمازاں پڑھ کے چغلیاں کرنیاں تے پائیاں نمازاں دا کی فائدہ پھر کہندے سکون نہیں ملدا اطمینان نہیں ملدا اج جڑی زبان دتی نا اینو حرام دے کولوں بچا کے رکھ نماز پڑھے گا کہ انشاءاللہ تینوں اللہ پاک سکون بھی عطا کرن گے جس تو مجلس دے وچ بیٹھنا ہے لوگاں دیاں چغلیاں لوگاں دیاں غیبتاں لوگاں دیاں کردار خوشیاں کر کے اپنیاں نیکیاں دا تو بیڑا غرق کر لیا ہے بھائی جان تانوں کسے بندے نے بھی دسیا کہ جتھے سود حرام آ زنا حرام آ اوتھے ہی مفسرین نے لکھیا ہے غیبت کرنا چغلیاں کرنا گالاں کڈنا یہ بھی فرمایا کبیرہ گناہ اللہ پاک دے نزدیک آ کسے مسلمان دی غیبت کر دنے آ سمجھدار بندے ہو بیٹھے ہوئے ہو نبی علیہ السلام نے پتہ کی فرمایا ہے فرمایا اگر مجلس لگی ہوئی ہے چار بندے بیٹھے آ تانوں آن کے کسے بندے نے دسی بھائی پتہ چلیا ہے فلاں بندے نے آ کر دیتا ہے تہاڈا سب تو پہلا حق بندا ہے تسی خاموش کرا دیو انہوں آکھو یار اپنی مجلس لگی ہوئی ہے اللہ پاک نے پتہ نہیں اپنی نیکیاں کنیاں لکھیاں ہوئی ہیں کیوں آپاں کسی کی چغلی کر کے اپنی نیکیاں کا اسی بیڑا غرق کریے لیکن مجال ہے اسی مجلساں دے اندر بیٹھ کے محفلاں دے اندر بیٹھ کے ساڈی مجلس ساڈی محفل اونی دیر تک سامتی نہیں جتنی دیر تک اسی کسی دوسرے بندے دی گل نہ کر لیے سب تو وڈی نیکی اللہ پاک دے نزدیک پتہ کڈی وڈی نیکی ہے کانڈ پیچھے کسی مسلمان دی عزت دا دفاع کرنا میں ایک جگہ پہ حدیث پڑھی نبی علیہ السلام نے فرمایا بنی اسرائیل دا ایک بندہ نا قبرستان دے نزدیک گزردا پیا سی دیکھیا کہ ایک بندہ ایک چھوٹی جی بچی زندہ نو قبر دے اندر درگور کردا پیا ہے مایا وہ بندہ بھجیا تے اس بندے نے اس بچی نو بچا لیا قبر دے وچوں کڈ لیا مایا جنی نیکی اللہ پاک نے اس بندے نو عطا کیتی ہے نا اونی نیکی اللہ پاک اس بندے نو عطا کرے گا جڑا بندہ کنڈ وچوں کسے مسلمان دا دفاع کردا کسے مسلمان دی عزت دا جڑا بندہ دفاع کردا ہے تواڈے نزدیک کوئی گناہ نہیں کسے مسلمان دی عزت نو ڈول دیو چار دنیا دے وچ کوئی پرواہ نہیں اگر کسے بندے دے کولوں گناہ ہو گیا ہے کسے بندے دے کولوں غلطی ہو گئی ہے تینوں کرا اللہ پاک نے جج بنایا تو لوگاں دے سامنے اس بندے دی غلطیاں لے کے کھڑے تو اپنی نیکیاں دی حفاظت کر لوگاں دی غیبتاں کر کے لوگاں دی کردار خوشیاں کر کے اپنی نیکیاں دا بیڑا گرک نہ کر تے ساڈے معاشرے دے اندر پتہ کی ہوندا ایک بندے دے کولوں گناہ ہو گیا ہے اسی 10 سال تو بعد بھی اپنے ذہن وچ رکھدے ہاں اس بندے نے اس موقع تے گناہ کیتا سی اوے اللہ دے بندیا شاید اس بندے نے اللہ دے سامنے رو رو کے اس گناہ نو بھی اپنی نیکی بنا لیا ہوئے 10 سال تو بعد بھی ان کا گناہ لے کے بیٹھے ہوئے ہیں لوگوں کے سامنے اسلام نے اس چیز کی اجازت نہیں دیتا اسلام کہتا اگر کسی بندے دے کولوں گناہ ہو گیا ہے کسی بندے دے کولوں غلطی ہو گئی تسی اکھی دیکھ لیا ہے پردہ پا دیو اگر گناہ زیادہ خطرناک ہے میں اس بندے کو گلیا سمجھا دیو انشاءاللہ اگر تسی آج کسی مسلمان دی غلطی پہ پردہ پا دے گے کل قیامت والے دن اللہ پاک تواڈے گناہاں تے پردے پا دے گا تے ساڈے معاشرے دے اندر پتہ چلن دی گل ہے خانداناں دے اندر لڑائیاں جھگڑیاں دی مین وجہ اے ہے چغلیاں غیبتاں لوگاں دیاں کردار خوشیاں کسے بندے دی ساڈے عزت محفوظ نہیں جس بندے دی گل زبان دے وچ آئی کر دتی 100 واری بندہ سوچی یار آج بھی میں گل کڈن لگا ہے اس گل نہ کتے یار میری نیکی نہ کتے اللہ پاک دے نزدیک بیڑا گرک نہیں ہونا تے زبان کے نال دوسرا جڑا خطرناک گناہ ہوا گالاں کڈنا گل تے گال کڈنا پیسہ کتھوں دی مسلمانی
غصہ نہ کرے آپ بڑے بڑے سمجھدار بزرگ بندے سکھایا داڑیاں بزرگ بندے اپنی اولاد نو کرے باہر جتھے دل کردا ایڈیاں ایڈیاں گندیاں گالاں کڈدے نماز بھی پڑھدے زبان دے وچوں گالاں کڈن والا بندہ بھی کتے یار ایماندار رہندا جی گالاں کڈنا کتھوں دی بہادری آ چلو کوئی دا بندے منہ تے گال کر لیندے کوئی بندے تھوڑا ہے دور جا کے لوگاں نوں گال کڈ لیندے جانوراں نوں گالاں حتیٰ کہ نبی علیہ السلام سے ایک تا مسلمان نوں گال کڈنا تا بڑی دور دی گل آ نبی کریم نے کسے جانور نوں نہیں اج تک گال کڈی اسی اپنی بہن نوں بیٹی نوں بیٹے نوں گالاں کڈدے ہیں یار غصے دے وچ چلو بندہ غصے آ جاندا لیکن بندہ غصے دے وچ آ کے اپنی زبان دی حفاظت کرے 100 باری سوچے یار میں اپنی نیکیاں دا بیڑا گرک نہیں کرنا 60 سال عمر ہو گئی ہے 40 سال عمر ہو گئی ہے ہر بندہ اپنے اپنے گربان دے وچ آ کے دیکھیا جڑا زبان دا حرام لگا ہوا ہے سانو اللہ پاک نے دے کولو محفوظ رکھیا ہوا ہے بھائی جان نمازاں اثر کیوں نہیں کردیاں قرآن پڑھ کے سکون کیوں نہیں ملدا صدقہ خیرات کر کے سکون کیوں نہیں ملدا زبان دا حرام لگا ہوا ہے تے فرمایا جڑا بندہ زبان دا حرام چھڑ دیندا نا فرمایا کہ اس بندے نو دنیا تے جنت دی خوشبو عطا فرما دے پھر بندے نو دنیا تے سکون مل جاندا پھر بندے دے کولوں رزق تھوڑا ہوندا ہے بندے دی 8000 10000 دی تنخواہ ہوے نا لیکن اللہ پاک ان دے وچ برکتاں دا نزول فرما سب تو پہلا حرام کام ہے زبان دا حرام کام دعا کرو اللہ پاک سانو زبان دے حرام دے کو بچا کرے اللہ پاک سانو ساری زندگی غیبت چغلی لوگاں دی کردار کسی گالاں دے کول اللہ پاک سانو محفوظ رکھے فرمایا اجتنبوا کبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم وندخلكم مدخلا كريما لقد كان لكم في رسول الله اسوة حسنة لوگو اسی نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی تواڈے واسطے آئیڈیل بنا دیتی ہے لوگو اسی نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی تواڈے واسطے نمونہ بنا دیتی ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام دی تربیت دا ایک انداز رکھیا ہے کسی بھی صحابی دے سامنے نے میرے پیغمبر نے کبھی بھی کسی مسلمان دی غیبت نہیں کی تھی کسی بھی مسلمان دی چغلی نہیں کی تھی تو مسلمان تو ایماندار تو دا سب تو بڑا دین دا ٹھیکیدار بن کے لوگاں دیاں کردار کشیاں کردا ہے لوگاں دیاں غربتاں دا مذاق فرمایا اڑا رہا ہے فرمایا جڑا بندہ اپنے آپ کو زبان دے حرام دے کولوں بچا لیندا ہے اللہ رب العالمین دے نزدیک وہ بندہ سب تو بڑا متقی لوگوں بن جاندا ہے نہیں نہ فرمایا اگر تواڈے کولوں تہجد نہیں پڑھی جاتی نہ پڑھو نفل نہیں پڑھے جاندے نہ پڑھو فرضی نماز پڑھ لو تے زبان دی تسی اپنی حفاظت کر لو اس تہجد دا کی فائدہ اس نفلاں دا کی فائدہ جڑے نفل پڑھ کے لوگاں دے کردار کشیاں کرنے آ گلاں بڑیاں خطرناک سٹیج تے چڑھ کے الا ماشاءاللہ کوئی حدیث انہاں چیزاں نوں بیان کرے ورنہ آ جڑے وائرس ہے ہر دوسرے مسلمان دے وچ منتقل ہے بڑے بڑے دیندار لوگاں دے وچ آ سب تو بڑا گناہ موجود ہے اللہ پاک سانوں اس گناہ دے کولوں محفوظ رکھے تے دوسرا حرام پتہ کیڑا ہے پیٹ دا حرام لگا ہویا ہے ہر دوسرے مسلمان نوں پیٹ دا حرام لگا ہویا ہے جس وقت بندے نوں پیٹ دا حرام لگا ہوئے نا پھر بندہ پاوے ساری زندگی ساری رات ایک لاتے لوگ دی نمازاں پڑھدا رہے دی نماز دا اللہ پاک دے نزدیک کوئی فائدہ نہیں ہوتا تانوں نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث یاد نہیں نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس بندے نے ایک حرام کا لقمہ جان بوجھ کے کھا لیا اس بدبخت نوں پتہ بھی ہے آ چیز جڑی میں کھانا پیا ہے آ چیز جڑی میں گھرے لے کے آیا ہے اپنی بیوی نوں میں کھوا دتی اپنے میں بچیاں نوں کھوا دتی ہے میں فلاں بندے دے نال ہیرا
پھیری کیتی سیگی، میں فلاں بندے دی چوری کیتی سیگی، میں فلاں بندے دے نال 2 نمبری کیتی سیگی۔ نبی علیہ السلام نے فرمایا جس بندے نے ایک حرام دا لقمہ کھا لیا، فرمایا اللہ پاک اس بندے دی 40 دن کوئی بھی نیکی اپنی بارگاہ دے وچ قبول نہیں کرتا۔ لوگوں پیٹ دا حرام لگا ہوا ہے، اور ہر بندہ اپنے گریبان دے وچ جان کے دیکھے جڑی میں صبح کو لے کے شام تک روزی کما رہا ہے، اس روزی دے وچ کتے حرام دا نہیں آ گیا۔ میں اپنی جوان اولاد نوں جڑا رزق صبح کو لے کے شام تک کما رہا ہے، ان دے وچ کتے حرام دا نہیں۔ حرام کھان والے دی کوئی عبادت اللہ پاک دے نزدیک قبول نہیں، کوئی نیکی اللہ پاک دے نزدیک کوئی قبول کوئی نہیں۔ بھائی جان پانی سے گزارا کر لو، پیاس سے گزارا کر لو، اپنی جوان اولاد کو حرام نہ کھواؤ۔ میں کہنا کائنات کا سب تو بڑا بدبخت باپ ہوا جڑا اپنی جوان اولاد کو حرام کھوا رہا ہے۔ اس بدبخت کو پتہ بھی آ چیز حرام دی آ چیز میں 2 نمبری نہ حاصل کیتی ہوئی ہے، پھر بھی اپنی جوان اولاد دے پیٹ دے وچ پا رہا ہے۔ فرمایا جڑا بندہ اپنے پیٹ دے وچ حرام کھا رہا نا، وہ انجیا جس طرح وہ اپنے پیٹ دے وچ جہنم دی اگ پاتا۔ حرام دے نال پرورش کرنے والا جسم کبھی بھی جنت وچ نہیں جائے گا۔ مت سمجھیا جے کسی بندے نال فراڈ کر کے سود لے کے رشوت لے کے چوری دا مال لے کے سکون مل جائے گا، یار وقتی سکون مل جائے گا، لیکن اس چند چٹیاں دے پیچھے اپنی جنت دا بیڑا گرک نہ کرو۔ چند منٹاں دی لذت واسطے، چند گھنٹیاں دی لذت واسطے اپنی ہمیشہ والی جنت دا بیڑا گرک نہ کرو۔ اج تک لوگاں دے نال چوریاں کر کے فراڈ کر کے ایسا کما لے گا نا، یاد رکھی ہمیشہ والی جنت دا تو بیڑا گرک کردا ہے۔ بھائی جانا پیٹ دا حرام لگا ہوا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ اپنے ملک کو چل رہا ہے حج کرنے واسطے، عمرہ کرنے واسطے، پیسے جمع کرتا ہے، ہر چیز فرمایا تیار کر کے مکے دے وچ پہنچ جاتا ہے، حج کرتا ہے۔ فرمایا غلاف کعبہ نو پکڑ کے رو رو کے کہنا یا اللہ منو معاف کر دے، یا اللہ منو معاف کر دے۔ اللہ پاک کی طرف سے پتہ کیڑی آواز آندی ہے، بندیا تیرا کھانا حرام دا، تیرا پینا حرام دا، تیرا پہننا حرام دا، میں تیری دعاواں کس طرح قبول کراں؟ سب تو مقدس جگہ مکہ تے مدینہ، اتھے جا کے بھی حرام کھان والے دی عبادت قبول نہیں۔ تے حاجی صاحب دا حج بھی ہے، تے نمازی صاحب دی نماز بھی ہے، تے پیٹ دا حرام ہی لگا ہوا ہے۔ اس بدبخت نو پتہ بھی میں حرام کھا رہا ہے، میں اپنی جنت دا بیڑا غرق کردا پیا ہے۔ دس تو مس نہیں ہوندا، پہلی صف دے نمازی، تہجد پڑھنے والے، قرآن پڑھنے والے، بڑے بڑے دیندار طبقہ لوگ حرام پہ لگا ہوا ہے۔ اے بدبخت اپنی قبر دا، اپنی جنت دا بیڑا غرق کردا پیا ہے، نال اپنی بیوی دا، اپنے بچے دا بھی بیڑا غرق کردا پیا ہے۔ بدبختہ کیوں لوگاں دی جہنم خود کو تیار کردا پیا ہے۔ جڑی روزی ملدی ہے حلال طریقے نال لیا کے دے، ایک ٹائم بھوکا رہنا، 2 ٹائم رہنا، لیکن حرام نہ کھا، اپنے اللہ رب العالمین ناراض نہ۔ ہر دوسرا بندہ اپنے اپنے گریبان دے وچ آ کے دیکھے، بینکاں دے وچوں سود لے کے، گڈیاں لے کے، لوگاں نال ہیرا پھیری کر کے، تے اسی سب تو وڈے ایماندار مومنا بھائی جان حرام کھان والا بندہ، ایک لقمہ جڑا بندہ حرام دا کھا لے، فرمایا 40 دن دی کوئی بھی عبادت، کوئی بھی دعا اللہ پاک کے نزدیک قبول نہیں ہوندی۔ جس وقت بندہ حلال کھاندا نا، اس وقت اللہ پاک دے نزدیک بندہ سب تو بڑا متقی بن جاتا ہے۔ بندہ دعا واسطے ہاتھ چکدا، اللہ پاک بندے دی دعاواں فوراً قبول کر لیندا ہے۔ اج دعاواں نہ قبول ہون دی سب تو بڑی وجہ ہے کہ انسان پیٹ دا حرام لگا ہوا ہے۔ کدی خیال نہیں پیدا ہویا یار میں کسی بندے نال 2 نمبری کردا پیا ہے، ہیرا پھیری کردا پیا ہے، بلّہ ایک مسلمان طبقہ ہے، 1 روپیے تے بکن والا، 100 روپے دی، 1000 روپے دی، 10,000 دی بدبختہ کوئی اوقات انہاں پیسے دے پیچھے چند ایک کھیڑاں دے پیچھے اپنی جنت دا بیڑا غرق کر لے جے۔ اگر حرام کھا رہے ہیں تے بچ
سانو دیتا ہے شاید اپنی ملاقات پھر نہ ہوئے لیکن میری طلب گلاں تے غور جا کے لازمی کریا جے اج اپنا کاروبار چیک کرو اپنا رزق چیک کرو حرام تا نہیں آ رہا ہے بچ جاؤ ورنہ قیامت کا دن ہوئے گا کوئی بچاؤن والا نہیں ہوئے گا چیخے گا چلائے گا روئے گا اور جڑی اولاد پیچھے صبح تو لے کے شام تک سینے دے اندر شرابوز ہو کے کمائی کر کے لے ہونا نا حرام دی اس اولاد نے بھی تیرے قیامت والے دن کام نہیں ہونا آج تا اولاد دے پیچھے لگ کے لوگاں نال لڑتا پھرتا ہے لوگاں دا ہیریاں پھیرا کرتا پھرتا ہے ذرا خیال کر ایک نیکی تیری کٹ گئی تیرے بیٹے نے یا تیری بیٹی نے تینوں ایک نیکی بھی قیامت والے دن نہیں دینی ہر بندہ اپنی اپنی آخرت کی فکر کرے اپنی جنت کی فکر کرے اگر میرے اندر پیڑ کا حرام لگایا میں اللہ صاحب کے سامنے پیش ہونا ہے کی جواب دینا ہے جماعت کے بڑے معروف عالم دین شیخ عبد المنان راسد صاحب بڑی پیاری گل کرتے سی کہندے سی پترا زندگی دے وچ نا بھکھیا مر جامی لیکن ایک لقمہ بھی پیڑ دے وچ حرام دا نہ لے کے جانی اگر بھکھیا مر جاویں گا نا کوئی گلا نہیں اگر حرام کھا کے مر گیا نا سمجھ لو اللہ بھی ناراض ہو جائے گا تے جنت بھی تیرے کو دور چلی جائے گی ہر بندہ اپنا اپنا محاسبہ کرے نوجوان طبقہ اگر تیری عمر کسے بھی حصے کے اندر پہنچ گئی یا لوگاں دیاں گلاں کرنیاں بڑیاں آسان ہیں لوگاں دیاں گلاں کرنیاں لوگاں دیاں کردار کشیاں کرنا بہت آسان ہے لیکن اپنا محاسبہ کرنا بہت مشکل ہے آج جا کے چار پائی تے پہ کے سوچی نا ذرا کیڑے کیڑے بندے نام میں ہیرا پھیریاں کیتیاں وہ بندہ مر گیا ہے میں اس بندے نہ ہیرا پھیری کیتی سی میں اللہ پاک دے سامنے پیش ہونا ہے قیامت کا دن ہونا ہے آپ دنیا بخشی ہے ختم ہو جانی ہے اصل زندگی جنت والی ہے اصل زندگی آخرت والی ہے جس زندگی واسطے میں کچھ نہیں کیتا اس زندگی واسطے میں حرام کھا رہا لوگوں نال لڑتا پھرتا ہے ذرہ بھی میرے دل وچ احساس نہیں پیدا ہوا فرمایا اجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما سب تو لوگوں پہلا حرام زبان دا حرام ہے اپنے آپ کو لوگوں زبان دے حرام دے کو بچا لو اللہ دے نزدیک تسی سب تو بڑے بت کی انسان بن جاؤ گے دوسرا حرام لوگوں پیٹ دا حرام ہے بھوکے مر جاؤ پیاسے مر جاؤ پانی دے لوگوں گزارا کر لو پیاس دے لوگوں گزارا کر لو لیکن کدی بھی اپنی زندگی دے وچ حرام نہ کہو نہ اپنی جوان اولاد دا لوگ اپنے ہتھاں دے نال بیڑا گرک کرو اگر اللہ پاک نے جائیداد نہیں دیتی زمین نہیں دیتی پریشان بھی ہونا اللہ پاک نے حلال تے مگر رزق عطا کر دیتا ہے اللہ رب العالمین نے تھوڑا رزق دیتا ہے کہ اللہ رب العالمین کا لوگوں شکر ادا کرو تیسرا حرام لوگوں آنکھ دا حرام لگایا ہے ہر دوسرے مسلمان لوگ فرمایا جیڑا بندہ آنکھ دے حرام دے وچ مبتلا ہے مر گیا تے فرمایا دنیا بھی برباد ہے تے بندے دی لوگ آخرت بھی برباد ہے ذرا آخری وقت توجہ ذرا آنکھ دا حرام کی آنکھ دے نال غیر محرم عورتاں نوں دیکھنا آنکھ دے نال انڈیا دے کنجر دیکھنا اے سارے دا سارا آنکھ دا حرام اسی سمجھا کسی دا مال چوری کر کے کھا لیا اے حرام پائی جان غیر محرم عورتوں دیکھنا کنجریاں دیکھنیاں اے بھی تا لوگوں آنکھ دا حرام ہی ہے نوجوانوں اگر چاہتے ہو کہ اللہ پاک سارا حافظہ کھول دے اللہ رب العالمین سانو سکون والی لمبی زندگی عطا کر دے اپنی آنکھ کی حفاظت کر لو کدی اپنی آنکھ دے نال بغیر دیا نہ دیکھو میں صاف لفظاں دے وچ تہاڈے نال گفتگو کردا پیا ہے واللہ بس تہاڈے نزدیک سب تو بڑا مفتی پتہ بندہ کیڑا ہے جڑا بندہ بازار دے وچ جا رہا ہے ان دی آنکھ چارے طرف کسی دی ماں بہن اندے کولوں محفوظ نہیں کسی دی بیٹی اندے کولوں محفوظ نہیں تے یہ سب تو بڑا مسلمان
تینوں اللہ پاک نے اکھاں تاں دتیاں کہ لوگاں دیاں عزتاں ناز تکیں۔ بس اج دی آخری گل میری بھائی جان پلے بند لو، اگر چاہتے ہو نا سکون مل جاوے، اطمینان مل جاوے، اپنی اکھ دی حفاظت کر لو۔ اس اکھ نو اللہ رب العالمین دے نزدیک سب تو بڑی نعمت سمجھو۔ جس بندے دے کولو اکھاں والی نعمت نہیں، اس بندے دے کولو پوچھ کے دیکھو کہ وہ بندے دے کولو دنیا کائنات دی کتنی بڑی خوشی وجود ہی کوئی نہیں۔ اکھاں اللہ پاک نے سانو اس واسطے نہیں دتیاں سی، فرمایا غیر محرم عورت نو جس بندے نے دیکھ لیا انجیا اس بندے نے فرمایا زنا کر لیا۔ اکھاں دا فرمایا زنا کی ہے غیر محرم عورت نو دیکھنا۔ تے ساڈے معاشرے دے اندر قسم آ جی قسم کر کے قوم دا بیڑا گرک کر کے رکھ دیتا ہے۔ بھائی جان جنہاں دے کولو اللہ پاک نے پردہ فرض کر دیتا ہے، ساڈے دادے پردے کون ہوندے آ؟ لو جی کوئی نہیں آئے منڈا یا اے ساڈے رشتہ دار یا کردے خود دا بھی ایمان خراب ہے تے لوگاں دا بھی ایمان دا بیڑا گرک۔ تسی سمجھدار سمجھ آئے بیٹھے بھائیان اپنے آپ کی حفاظت کرو، فتنیاں دا دور ہے۔ اس دور کے اندر سب تو بڑا کامیاب انسان ہوا جس بندے نے اپنے آپ کو انہاں حرام کماں دے کولوں بچا کے کہ اللہ رب العالمین دے نزدیک ڈر اپنا پیدا کر لیا کہ میں اللہ کے سامنے پیش ہونا، یار قیامت دا دن ہونا۔ تین حرام کا تے آخری حرام کا بھائیان پتہ کیڑا ہے؟ فرمایا اجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم بیان۔ چوتھا تے آخری حرام کا بیان کنا دا حرام لگا ہوا ہے۔ نوجواناں انڈیا دے کنجر سنتے ہیں، گانے سنتے ہیں، قوالیاں سنتے ہیں، موبائل دے اندر ٹوٹیاں لائیاں ہوئیاں تے اس بد بخت دا ایکسیڈنٹ ہو گیا، سمجھ لو موت آ گئی ہے تے قبر دے اندر چلا گیا ہے۔ قبر بھی فرمایا برباد تے جنت بھی فرمایا اس بندے دی برباد۔ ہر دوسرا مسلمان الا ماشاءاللہ کسی نے اللہ پاک نے بچا رکھیا۔ کنا نال اسی بھائی صاحب اللہ دا قرآن سننا ہے، اسی انڈیا دے گانے نہیں سننا۔ ایک کان اکھاں اللہ پاک دی سب تو بڑی نعمت آ۔ تسی جننے ساتھی مسجد دے وچ آئے بیٹھے ہو سب تو بڑا خوش نصیب انسان ہوگا کائنات دا، میں کہنا سب تو بڑا خوش نصیب انسان ہونی جس بندے دی پنڈ دے وچ سب تو بڑی کوٹھی ہے، زمین اچھی ہے، جائیداد اچھی ہے۔ میں کہنا سب تو بڑا خوش نصیب انسان ہوگا جس بندے نے اپنی اکھ نوں بھی حرام دے کولوں بچا کے رکھیا ہے، کنا بھی حرام دے کولوں بچا کے رکھیا ہے، اپنے پیڑ نوں بھی حرام دے کولوں بچا کے رکھیا ہے تے اپنی زبان نوں بھی اس بندے نے حرام دے کولوں بچا کے رکھیا ہے۔ ایک کان اکھاں اللہ پاک نے اس واسطے نہیں دتیاں جیڑی چیز دا دل کرے بندہ کرے۔ بھائی صاحب اسی مسلمان ہاں، بس اینی گل بندے دے ذہن وچ ہونی چاہیے کہ اسی یار مسلمان ہاں۔ افسوس ہوندا مسلماناں تے اے باپ آ اس باپ نے کرے ٹی وی لیان کر دیتا ہوا ہے، ڈش لگی ہوئی ہے، صبح بھی انڈیا دے کنجر چل دے، شام بھی فرمایا انڈیا دے کنجر چل دیا، جوان دھی دا بیڑا گرک کرن دیا، جوان بیوی دا بیڑا گرک کردا پیا، کوئی فکر نماز دی نہیں، بس 24 گھنٹے ذہن اندر ایک کوئی سکول سوارا، پیسہ کساں کمانا، عیش و عشرت دی زندگی بس کس طرح جینی۔ اس واسطے میں سب اللہ رب العالمین نے پیدا کیتا سی بھائیان موت آن تو پہلے اپنے موبائل فون اپنی ہر ایک چیز پاک صاف کر لو۔ اگر ایسے طریقے طرح قبر دے وچ چلے گئے سمجھ لو قبر برباد، دنیا برباد، جنت بھی اللہ رب العالمین نے تہاڈی برباد کر دینی۔ اپنے موبائل فون پاک صاف کرو، اپنے گھراں پاک صاف کرو۔ بھائی جان اسی مسلمانوں زیب نہیں دندا کہ مسلمان کوئی انڈیا کے گانے سنے، فلمہ دیکھے، ڈرامے دیکھے۔ اسی مسلمان ہاں، سانو اللہ پاک نے سب تو بڑی جڑی کتاب ہے وہ قرآن مجید دیتا ہے، لیکن افسوس پورا ہفتہ لنگ جاتا ہے کہ مسلمان قرآن مجید کا ایک برقع نہیں پڑھتا، لیکن اس بندے نے یہ پتا ہے کہ اج فلم نمی کیڑی آئی ہے، ڈرامہ نواں کیڑا آیا ہے، کیڑے گانے سننے ہیں۔
بدبختہ اگر اسی طریقے طرح موت آ گئی اچانک والی موت یقیناً تواڈے ارد گرد بڑے بڑے اللہ دے پیارے اچانک فوت ہو گئے مر اسی بھی جانا ہے لیکن اپنا کھاتا پاک صاف کرو تاکہ قیامت والے دن اسی اللہ رب العالمین کے سامنے اللہ پاک سانو ساری زندگی انہاں سارے حرام کماں دے کولوں بچا کے رکھے اللہ پاک ساڈا خاتمہ ایمان تے کرے اللہ رب العالمین ساڈا خاتمہ ایمان تے کرے دعا لازمی طور تے کرے کہ یا اللہ موت تو ہونی ہونی ہے یا اللہ ایمان کی حالت دے وچ موت کرے یا اللہ سانو جس وقت موت آوے ساڈے اعمال نامے دے اندر کوئی ایسا گناہ نہ ہوے جڑا گناہ قیامت والے دن ساڈی گرفت کر لوے اسی کسے دا حق مار کے نہیں مرنا اسی کسے نال ظلم زیادتی کر کے نہیں مرنا بلکہ جس وقت سانو موت آوے ساڈا اعمال نامہ گناہاں دے کولوں پاک صاف ہوے سانو موت ہونی جاوے ادھروں اللہ پاک جنت دے سارے دروازے ساڈے واسطے کھول دے اسی دنیا تے جنت کماؤن واسطے آئے ہاں بھائی جان ہر بندہ بس ایک کوئی چیز سوچ لوے میں دنیا تے ایک کوئی کام کرنے واسطے آیا ہے وہ اللہ پاک دی جنت کماؤن واسطے آیا ہے رزق دا وعدہ اللہ پاک نے سارے نال کیتا ہے اونی دیر تک تانوں موت نہیں ہونی جنی دیر تک تسی اپنے رزق دا آخری لقمہ کھا لو لیکن جنت دا وعدہ اللہ پاک نے ہر بندے نال نہیں کیتا اللہ پاک سبحانہ انہاں چیزاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ